السلام علیکم، میں عاطف اہیر، عاطف اہیر ولاگز دے نال۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا سارے دوست بہن بھائی وی خیر خیریت نال ہون گے۔ میں چلاں اک ہاسپٹل، ہاسپٹل بچی نوں ٹیکہ لگوانا، چھوٹی بھتیجی نوں۔ تے ہن میں پہنچ گیا ہاسپٹل، دیکھ سکدے ہو تسی کہ میں ہاسپٹل پہنچ گیا تے انٹرنس مار رہیا۔ ہن ہاسپٹل دے عملے نے میرے نال بہت زیادہ تعاون کیتا، بہت ہی زیادہ، ہر بندے نے کوآپریٹ کیتا۔ میرے علاقے the hospital ہے تے جو کم انہاں نے کہیا، انہاں دستی کم کر دتا۔ انہاں دی بہت مہربانی، بہت شکریہ۔ ایہہ میرا چھوٹا جیہا ولاگ ہے ہاسپٹل تے، ہاسپٹل ساڈے اپنے علاقے دا، تے ایہدا عملہ بہت ہی نہایت ہی شریف ہے اور محنتی بندے نیں۔ اس توں بعد میں ہاسپٹل توں باہر آ گیا۔ ہاسپٹل توں باہر میں چھوٹی بھتیجی دے وال کٹانے ہن، وال کٹوائے نیں۔ پہلے بھتیجی بڑی روندی ہے وال کٹان دے دوران، اج تاں ماشاءاللہ کافی اس تعاون کیتا۔ ہاسپٹل والے نے تعاون کیتا تے کاکی نے وی تعاون کیتا، اس دی بہت مہربانی۔ اس توں بعد میں واپس آ گیا دوبارہ ہاسپٹل، کہ وال کٹوا کے دوبارہ ہاسپٹل آ گیا۔ اتھوں بچے نے پک کیتا وے تے میں واپس آ گیا۔ برائے مہربانی میرے چینل نوں لائک، سبسکرائب، شیئر لازمی کر دے۔ بہت شکریہ، اللہ حافظ۔